جی، اج تہاڈے دوستاں واسطے اک اوہ سچائی سامنے لیانا چاہنے آں جناب دے، جنہاں دے برا کرن نال کی صلہ ملدا اے اور بھلا کرن نال کی صلہ ملدا اے۔ تہانوں محمد رفیق دی زبانی سنانا چاہنے آں۔ جی بھائی رفیق، فرمائیں۔ اوہ اک آدمی سی جی، تے اوہ ٹر پیا محنت مزدوری کرن واسطے۔ محنت مزدوری کر تے واپسی آ رہیا اے۔ مگروں اک دوست پہنچیا تیز تیز اپڑ تے اوہنے پچھیا بھئی دوستا، کتھے جانا اے؟ اوہنے آکھیا میں فلاں پنڈ جانا۔ اوہنے آکھیا یار، میں وی اوتھے ہی جانا اے۔ رستے چ اک کھوہ آ گیا، اس کھوہ توں پانی اوہنے آکھیا یار پی لویے، برے نے آکھیا۔ جدوں برے نے اوہدی جیب ول نگاہ ماری، بھلے دی جیب وچ 500-600 روپیہ سی، محنت کر تے آ رہیا سی بچیاں جوگی۔ جی، جی، جی۔ اوہنے آکھیا یار پانی پی لویے۔ پانی پیون لگیاں فیر اوہنے آکھیا یار آپاں نہا لویے۔ جی، جی۔ بھلے نے آکھیا نہا لویے۔ اوہنے آکھیا یار توں بھلیا کپڑے لاہ، میں کھوہ گیڑنا، توں نہا لے۔ ہاں۔ اوہنے آکھیا ٹھیک اے جی۔ ہن بھلے نے کپڑے لاہ دتے۔ جدوں لاہے تے اوہ برے نے آکھیا دوستا کہ ایہہ ویکھ یار، وچ کھوہ دے کوئی چیز مر گئی اے۔ آپاں بھئی میں تے پانی وی آپاں حرام پیتا، ہن نہاندے وی آپاں پئے آں۔ اوہنے جدوں بھلا نیڑے ہو تے ویکھن لگا وچ کھوہ دے، تے اس برے نے دھکا دتا، بھلا وچ جا پیا۔ اتوں اک سانگ لگدا اے پپل دا۔ اچھا۔ اوہ سانگ تے اک جن تے کاں بندھے آہے۔ اچھا۔ اوہ قدرت خدا دی نال جو جن تے کاں آئے، ہن اوہ جن پچھیا چا کاواں، اتنا عرصہ گزر گیا یار آپاں نوں بندھے ہویاں۔ ہاں۔ تے اج توڑی توں میرے نال کوئی گل نہیں کیتی، تے کوئی گل کر میرے نال، بھئی توں جو ایتھے رہنا اے، بھئی توں ایتھے رہنا اے تے تینوں ایتھے کی لبھا؟ تے اوہنے آکھیا میں ایتھوں دے جیہڑا اے نا ایہہ کھوہ، اس دے جیہڑی سجی سائیڈ اوتھے اس پپل دے مڈھ وچ ست دیگاں سونے چاندی ہیرے موتیاں دی پئیاں۔ واہ جی۔ میں اوہ آن روزانہ ویکھنا بھئی ہن یا کونی۔ تے توں کیوں ایتھے رہنا اے؟ اوہنے آکھیا میں ایتھوں دی بادشاہ جیہڑا اے نا اوہدی دھی نوں آں لگیا ہویا۔ اوہنے آکھیا مڑ توں گیا نہیں؟ ایہہ بھلا گلاں وچ کھوہ دے سن رہیا اے۔ اوہنے آکھیا میں پیراں فقیراں نوں جو میری ہے پئی شریعت اوہ کوئی مندا نہیں، تے نہ اوویں کوئی کرے نہ میں جاواں۔ اوہنے آکھیا تیری کی شریعت اے؟ اوہنے آکھیا میرے ایہہ سانگ توں کوئی گندگی ہونج تے ایہہ اوہدی دھونی دے دیوے، میں وگ جانا، چلا جانا۔ صحیح۔ اوہ بھلے نے اوہ وی گل سن لئی۔ ویلے کوئی تیرے میرے ورگا لگا راہی مسافر پانی پیون لگا، اوہنے اوہ بھلے نوں باہر چ کڈھا۔ جدوں اوہ کھوہ وچ باہر آ گیا تے بادشاہ دے کول جو گیا، تے بادشاہ نگری دے وچ جا تے اوہنے اعلان کیتا کہ میں واحد حکیم۔ اوہنے آکھیا میری چھوری بیمار اے۔ بادشاہ نے آکھیا ایہنوں بچا۔ اوہنے آکھیا جی ٹھیک اے۔ اوہنے آکھیا اک بٹھل لے آ انگاریاں دا۔ اوہ ٹٹی اوہنے کاں دی جیہڑی آہی، اوہ اوہنے اتے سٹی۔ اوہ بادشاہ نے اوہنوں انعام دے دتا۔ جدوں جن چلا گیا تاں اوہنے اوہنوں ادھی بادشاہی دے دتی۔ جدوں ادھی بادشاہی دتی، سال توں بعد جو برا آیا، اوہنے آکھیا اس بندے نوں تے میں کھوہ چ سٹا۔ صحیح۔ تے ایہہ اج بادشاہ بنا بیٹھا اے۔ اوہ بھجا تے بھلا باہر نکل گیا سلام لے تے۔ اوہنے آکھیا یار، ایہہ ساڈے پنڈ دا بڑا غلیظ بندہ اے، بڑا خراب بندہ اے، تینوں توں بادشاہی دے دتی۔ بادشاہ غصے چ ہو گیا بھئی ایہہ ایڈا غلیظ تے میرے رلے بیٹھا اے۔ سال توں بعد فیر برا آیا۔ اوہنے فیر اوہنوں آکھیا یار، ایہہ بھلا اگوں مڑ ٹر پیا۔ جدوں گیا تے اوہنے پھڑ لیا۔ اوہنے آکھیا دوستا، مینوں دس ایہہ اتنا مراتبہ کتھوں پایا اے؟ اوہنے آکھیا دوستا، میں تیرے پیراں توں۔ اوہنے آکھیا مینوں وی چل اوتھے دھکا دے۔ اوہ برے نوں لے تے ٹر پیا بھلا، جا کھوہ وچ سٹا۔ جدوں کھوہ دے وچ سٹ دتا، اتوں جن تے کاں آن تے بہہ گئے اس سانگ دے، جیہڑا اتوں لگدا کھوہ دے۔ اوہ کاں بولا، اوہنے آکھیا جنا یار توں اوداں آپاں گفت و کلام کیتی، اک دوئے نال گل کیتی تے کوئی بندہ اپنی گل سندا پیا ہا، نہ تیری ٹھاٹھ رہی تے نہ میری رہی۔ ہاں۔ اوہنے آکھیا اچھا۔ اوہنے آکھیا مڑ، اوہنے آکھیا کوئی نظر مار یار، ہن وی آپاں کوئی گل بات کریے تے کوئی آپاں نوں پھڑ نہ لوے، بھئی آپاں نوں کوئی تلاشی نہ ہو جاوے۔ صحیح۔ یعنی کہ اسے طریقے دے نال بھئی پتہ نہ کسے نوں چلے۔ اوہناں جو کاں نے اڈا تے 2-3 کلے ایدے، 2-3 کلے ایدے گیا، ویکھا تے کجھ وی کونا۔ اوہنے آکھیا جن نوں بھئی ہن توں ایہہ کھوہ دا حصہ رہ گیا، توں ویکھ لے۔ ہاں۔ جدوں کھوہ دا حصہ ویکھا تے وچ برا پیا ہویا۔ اوہنے آکھیا ایدے اک لکا پیا اے، پچھلی واری وی اپنیاں گلاں ایہنے ہی سنیاں آئیاں۔ جن نے پھڑیا، اوہدی کنی مروڑ تے سٹ دتی۔ ہاں۔ برے دا اے برا نتیجہ، بھلے دا اے بھلا نتیجہ۔ ٹھیک اے۔ تے دوستو، بھلیائی دا جیہڑا اے کہ پیمانہ لے تے چلو، اللہ تعالیٰ اوہنوں کامیاب کردا اے۔ بریائی جیہڑا اے برا، اگاں دا جہنم دا وی برا ہوندا اے، اس دنیا تے وی برا ہوندا اے، لیکن بظاہر تے عزت بن جاندی اے۔ عمل کرو۔ عمل اس چیز دا ہونا چاہیدا اے۔ بھلیائی جیہڑی ہوندی اے، اوہ بڑا وڈا مقام ہے، اوہ جنت نوں وی لے جاندی ہے، اوہ دنیا تے وی عزت ہوندی ہے۔ شکریہ جناب۔